آہندا کپڑا جنڈیاں دا وقتی پیار ہوندا، ایہناں سوہنیاں بندیاں دا وقتی پیار ہوندا۔ آہندا سرگڑھ دا توں ماہیا اوئے ساریاں کریساں وو، جدوں ملسیں توں ماہیا اوئے ساریاں کریساں۔ نیں چڑھ کے لے جاوے او ویکھ کے لک جاندا اے، شیت ملنا پا جاوے او ویکھ کے لک جاندا۔ گھوڑا چڑھیا چڑھائی کر کے او کیڈا چنگا لگدا اے، او جدوں ہوندا اے پڑھائی کر کے او کیڈا چنگا لگدا اے۔ آہندا نقاب دے لڑ ماہیا اوئے فوٹو تیرے ٹنگے ہوئے نو، میرے اندر تاں وڑ ماہیا اوئے فوٹو تیرے ٹنگے ہوئے نو۔ پن چایا شاہی ڈاندی او جیہدے دل دے دئیے، لگی تانگھ اوداں ہی رہندی او جیہدے دل دے دئیے۔ آہندا ساویاں وائیاں نی او ساڈے پھوڑن دیاں، گلاں کائیں سمجھائیاں نی او ساڈے پھوڑن دیاں۔ آہندا بدلاں چ چن جاوے او رل کے میلہ کرو، کمند والے رب کہندی من جاوے او رل کے میلہ کرو۔ اگلا ماہیا، مینوں آکھن 5 منٹ ٹھہر، کرین آ گیا۔ میں پٹھی سلیٹ ہو گئی، او اکھیں پئیاں روندیاں نو، کیوں کرین نوں لیٹ ہو گئی، او اکھیں پئیاں روندیاں نو۔ اللہ کالیاں شرارتاں سلیم تسلیم آئی، او پر ندیم دیاں کیا باتاں سلیم تسلیم آئی۔ مکھی بہہ گیا بانساں تے، او سارا شہر چھوڑ دتا، ہک تیریاں آساں تے، او سارا شہر چھوڑ دتا۔ صافا مڈھ تے چھنڈ رکھنا، اوئے کم نہیں سخیاں دا، دروازہ بند رکھنا، اوئے کم نہیں سخیاں دا۔ اللہ پٹھے وڈھے ہوئے چاون دے، او تیرے پچھے سائے لڑساں، کوئی وقت تاں آون دے، او تیرے پچھے سائے لڑساں۔ اللہ ٹافی چکھ لئی اے، او سجنا جواب دتا، اساں داڑھی رکھ لئی اے، او سجنا جواب دتا۔ ٹانگا بھج گیا تریاں توں، اوئے بہوں مزہ آیا عباس، او بھلا ہوندا نہیں بریاں توں، اوئے بہوں مزہ آیا۔ گلاں چ آیا مل کولوں، میں تیرا کی لگنا، کدے پچھیا دل کولوں، میں تیرا کی لگنا۔ آہندا ایتھوں راہ جاوے او نہیں جھڑکیندا وو، جیہڑا در تے آ جاوے او نہیں جھڑکیندا۔ پانی پیندے ہو گلاساں نال کر کے وعدے او، سینہہ پاؤندے ہو نماشاں نال کر کے وعدے او۔ اللہ بٹناں دے کاج ہوندے او دل دیاں مریضاں دے، چنگے سجن علاج ہوندے او دل دیاں مریضاں دے۔ آہندا وال کھلارے اوئے غربت رب دیندا، توڑے طعنے نہ ماریں اوئے غربت رب دیندا۔ آہندا دھاگے کھڈیاں دے اوئے اج پتہ لگ گیا او، تسی بھکھے آئے مڈیاں دے اوئے اج پتہ لگ گیا او۔ آہندا ٹوٹے زنجیراں دے او تاں ہی تیرا لڑ نپیا، تابعداراں پیراں دے او تاں ہی تیرا لڑ نپیا۔ آہندا کنیاں کول دیاں اوئے کون پجیسی او، ہنجوں روندے ڈھول دیاں اوئے کون پجیسی او۔ آہندا توڈے لاد ماہیا اوئے کدے رب دیندے سی، تیرا سنساں نہ سد ماہیا اوئے کدے رب دیندے سی۔ ساہیوال دی لئی جرسی او چھوٹا جیہا ہے، وڈا ہویا تاں کی کرسی او چھوٹا جیہا ہے۔ ددھ تلدا نہیں ماہیا اوئے ڈڈو کے لائی ہووے، بندہ بھلدا نہیں ماہیا اوئے ڈڈو کے لائی ہووے۔ آہندا کھالے سک گئے نی او چٹھیاں نہیں گھلیاں، کیہڑے کاغذ مک گئے نی او چٹھیاں نہیں گھلیاں۔ دس لیا رومال کتھوں اوئے گھر ہئی دو دن دا، اج ملیا سال پچھوں اوئے گھر ہئی دو دن دا۔ کچھ حال تاں پچھیا کر او دل دے تھوڑے آئے، کچھ ویکھ کے رسیا کر او دل دے تھوڑے آئے۔ آہندا ساوی مرچ پکوڑے دی او ساریاں مرضاں نالوں، بھیڑی مرض وچھوڑے دی او ساریاں مرضاں نالوں۔ آہندا ڈھول پیراں چلے اوئے مجرم تیرے آسے، ودے لوک سزائیں لے اوئے مجرم تیرے آسے۔ آہندا زردے نوں دم آوے او کاہدی زندگی عباس او، جیہڑی کماندا شہر دا نہ کم آوے او کاہدی زندگی۔ پکھو بلیندا چیں کر کے او ہک ہے خادم محبتی، ہر نوں بلیندا جی کر کے او ہک ہے خادم محبتی۔ آہندا نلکے دا گز کوئی نہیں او جائے مینوں ملنا ہووے، بابے جمن شاہ دا پد کوئی نہیں او جائے مینوں ملنا ہووے۔ ناسو لکھیا رل بانا اوئے موت توں ودھ دسدا اے، توں ڈھول دا چپ راہنا اوئے موت توں ودھ دسدا اے۔ آہندا پانی کائیں بھرنا اوئے منہ دے ملاحظے عباس او، پچھے یاد وی کائیں کرنا اوئے منہ دے ملاحظے آ۔ کول دوہڑے اتوں ماہیا لیندا اے، دوہڑا جیہڑا مرضی لوے۔ او آہندا ہک ماہیے صرف نا مینوں نویں دے، تے تینوں بھرا واسطے قسم میں سارے کم بھل جانا۔